انسان کتیاں نوں وڈھدے نیں یا کتے انساناں نوں؟ ایہہ سوال بڑا امپورٹنٹ اے۔ سڑک تے پھردا ہویا کوئی وی کتا دھیان نال ویکھ لو، جواب تہانوں لبھ جائے گا۔ ادھے لنگڑا کے ٹر رہے ہون گے، کسے دا کن وڈھیا ہوئے گا تے کسے دی پوچھل۔ اگے ہو کے ویکھو گے تے جسم تے وی تہانوں وٹیاں دے زخم لبھ جان گے۔ فیر وی اسیں کتیاں نوں ہی آوارہ آکھاں گے۔ میرے محلے وچ وی ایہہ آوارہ کتے بہت نیں، جیہڑے رات ہوندیاں ہی ہر پاسے اپنیاں ڈیوٹیاں تے کھلو جاندے نیں۔ میں جدوں کدی لیٹ آواں تے سڑک توں گھر تیکر ٹر کے جانا پوے تے ایہہ سارے بچے پوچھلاں ہلاندے میرے آل دوالے کھلو جاندے نیں۔ دو تن اگے ہو کے میرے پیر چٹدے نیں تے فیر ایہہ سیکیورٹی بریگیڈ مینوں گھر تیکر چھڈ کے جاندا اے۔ جنی دیر تک میں چابی کڈھ کے، بوہا کھول کے اندر نہ ٹر جاواں، ایہہ سارے باہر کھلوتے رہندے نیں۔ نہ کدی مینوں وڈھیا اے تے نہ کدی میرے تے بھونکے نیں۔ میں ایہہ وی نہیں کہہ رہی کہ کتے وڈھدے نہیں، بالکل وڈھدے نیں۔ جداں انسان پاگل ہوندے نیں، ایداں کتے وی پاگل ہو سکدے نیں۔ جدوں کدی اوہ کسے کولوں خطرہ محسوس کرن تے ڈیفینسو ہونا اوہناں دا حق اے۔ پر گل ایہہ وے کہ اوہ انسان کولوں خطرہ محسوس کیوں کردے نیں؟ اگر ایہناں سٹرے ڈاگز نوں وٹے مارن دی بجائے تسیں اک واری پیار نال ویکھ لو تے تہانوں محلے وچ سیکیورٹی گارڈ دی لوڑ نہیں پوے گی۔ مجال اے کہ کوئی نشئی تہاڈے میٹر دیاں تاراں کٹ کے لائے یا گڈی دے شیشے ویچ دے یا فیر کوئی چور کندھ ٹپ جائے۔ پتہ نہیں فیر وی کتیاں نال ایہہ اٹ پوٹے دا ویر کیوں اے۔ تسیں میری براہمن شودر والی مثال بھاویں نہ منو، پر اپنے گھر دے لان وچ جرمن شیفرڈ نال کھیڈن والا افسر آوارہ کتیاں نوں زہر دے کے مارن والے نوٹس تے سائن کیویں کر لیندا اے؟ اپنے لیبراڈور the proper vaccination کراؤ تے کمی کمین نیچ ذات لنڈی کتیاں نوں زہر دے کے اوہناں دی نسل مکاؤ۔ ایہہ تے اوہی گل ہو گئی کہ تجاوزات مکاندیاں میونسپلٹی نوں وی غریب دیاں ریڑھیاں ہی دسدیاں نیں۔ ایکسپائرڈ لیز دی زمین تے بنے ہوئے سرکاری افسر کلب نہیں دسدے۔ اللہ آلیو، گلی وچ منہ ماردے ہوئے کسے وی پھرونتل کتے دی جان دی وی اونی اہمیت اے جنی کسے وی اعلیٰ حسب نسب دے نجیب الطرفین کتے دی۔ کی ایہناں the proper vaccination نہیں ہو سکدی؟ مسلماناں دے دوجے خلیفہ حضرت عمر رضی اللہ عنہ نے آکھیا سی کہ جے دریائے فرات کنارے اک کتا وی پیاسا مریا تے عمر کولوں اوہدا وی حساب لیا جائے گا۔ اسلامی جمہوریہ پاکستان وچ اج کتے نوں وی پین دا صاف پانی تے خیر کدوں دا نصیب وچ نہیں اے، پر ہن اوہناں نوں مارن واسطے زہر بہت اے۔